چالو آ۔ ذرا جلدی آ۔ السلام علیکم جی۔ اودن تہانوں اسیں دیگ پکدی وکھائی سی تے اخیر دے اتے نا اوہ اسیں کھاندیاں نہیں وکھائی۔ تے اج اسیں پکا لئی آ تے تہانوں بعد چ دسیا، پر پکائی اسیں لونی۔ اوہ دیگ وی دکھا، چول دکھا۔ ہن ماڑا جیہا سائلنٹ کر۔ اوہ کھاندے دکھا، میں ٹیلی فون سننا۔ ہیلو، ہاں یار، جے آئیں گا کوئی پتہ لگو گا۔ توں تاں اوتھے بیٹھا جیویں 18ویں سکیل دا افسر ہونا۔ تے آ کے فیر دیکھ لا، شاید بندے لگدا، ڈیڑھ لگدا۔ اک پلیٹ ہور لے کے جلدی کر، بھج کے جا۔ اچھا، اج اسیں لونے چولاں دی دیگ پکائی آ، جانی ایہہ وی دربار تے آ بابے رحمے دے، پر وچوں اسیں اپنا حصہ کڈھ لئی دا۔ اوہ بندے کھا رہے آ، کوئی میں وی اوکا دھر لیا، اسیں وی کھانے آں۔ رستم آ جا، مستری آ جا، کیمرے چ آ جا، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ پراں ہو کے سنیں ٹیلی فون۔ کی ناں تیرا؟ چاچا مصطفیٰ؟ جی۔ آ اودھر گل کریں کیمرے چ۔ ہاں جی۔ دسو۔ پلاؤ پک رہیا جی، پلاؤ گوشت والا۔ اچھا، کنے چول پائے تے؟ 10 کلو چول آ جی تے 5 کلو مرغا۔ اچھا، ماشاءاللہ۔ خوشبو بڑی سوادی آ رہی پلاؤ دی۔ ایہہ کڈھ کے نا دیگ چوں، دکھا دے دیگ۔ دیگ چوں کڈھ کے ٹب چ پا لیا تے گانہہ لجانے سوکھے آ۔ لو جی۔ نہیں، ایہہ دربار، اچھا، کھائی جاندے سارے۔ ایہہ فیر جھوٹھ پا دندے آ۔ نہیں، اوہ پا لئے۔ دربار دے پا لئے؟ پا لئے جی۔ کتھے؟ اوہ آپس ہی کوئی نہیں مسئلہ ہوتا، لے لو نا، لے۔ نہیں۔ لے، بابے دے تسیں کی چھڈیا پلے؟ آہ سارا گوشت ویکھ، بوٹیاں وچ جا رہیاں بابے والا ویکھ۔ اوہ مگر ہور آ گئے بندیاں نوں وی دے۔ اوتھے وی بندیاں نے ہی کھانے ہوندے آ، اللہ واسطے دی دیگ ہوندی آ، رب دے جیاں نے کھانی ہوندی۔ اوتھے کھا لئی، ایتھے کھا لئی، گل تاں اوہی اے۔ گل میں پتہ نہیں کی کرن لگا۔ اودن دیگ جیہڑی پکائی سی توں۔ جیہڑا اودن چاچے مصطفیٰ نے، جیہڑا چاچا مصطفیٰ عرف کنو، ایہنے جیہڑا بنایا سی نا زردہ، بئی کیا چاچا بڑا وادھو بنیا، بہت وادھو زردہ بنایا۔ جیہڑا آپاں نے بنایا سی نا ایتھے لکڑی نال، ایہہ دم آندا تے کولے نال، کولے نال دیگ پکدی آ، فیر وی یاد رکھیں۔ اچھا۔ کولا نہ ہووے تاں دم آوے نہ تے اوہ چول پکدے ہی نہیں جی۔ ہاں۔ ایدھر دے بابا کنو۔ پلیٹ۔ ایہنوں لیا۔ نہیں، سامنے۔ ہاں جی، کیویں لگے چول؟ ماشاءاللہ، فرسٹ کلاس، ٹھیک ٹھاک۔ ہاں، سنا۔ ملے، بہت چنگے کنو پکائے۔ چنگے تاں پکائے آ، تے ایہہ بابے دے چول سی، تسیں ایتھے کھائی جاندے۔ بابا اپنا ہی اے۔ بابے دے پہلے کون لے۔ ایہہ ویڈیو نمبر دوسری آ، ایداں فیر بعد دے وچ کڈھنی سوکھی ہو جاندی اے۔ اج نا مستری لگے آ ایتھے ساڈے، اوہ کھرلی بنا رہے آں اسیں ڈنگراں دی۔ اگے جیہڑا میں ہاتھا بنایا سیگا، اوہ سوڑا سیگا تے ہن اسیں کھلا کر کے بنا رہے آں۔ اسیں اج دیگ وی پکائی آ۔ آہ منڈا کھا رہیا چاول۔ توں کھا لے۔ کر۔ چل توں اودھروں دی آ، میں ایدھروں دی دکھانا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میں دسن لگیا سی۔ آہ سی پراں نوں لے جا، تھوڑا پچھاں نوں لے جا۔ لشکرا، دسیں کی کرن لگے آں آپاں تے ساری گل بات اودھر۔ ایہہ جی اسیں مال دا اگے ہاتھا بنایا سی، ہاتھا ہو گیا سوڑا مال زیادہ۔ تے چھاں وی ہاتھے توں باہر نکل گئی۔ ہاں۔ ساڈے کم نہیں سی آؤندی۔ آہو۔ اسیں ایہہ دوبارہ فیر آہ خرچہ کر رہے آں۔ ہاں۔ ایہہ مال واسطے جگہ بنا رہے آں، مکان بنا رہے آں، چار دیواری کر رہے آں، کھرلیاں پکیاں بنا رہے آں۔ ہاں، ہاں۔ پانی والی ہودی بنا رہے آں۔ ہاں، ہاں۔ ایہہ سارا کاروبار ہن اگلا بھن توڑ کر کے ایہہ نویں سرے فیر بنانا۔ ہاں۔ مٹی ایہدے وچ ٹرالیاں نال پانی۔ ہاں، تے اج اسیں مستری لائے آ، اسیں اج دیگ وی لائی اے۔ مستری وی لایا تے دیگ وی لائی اج اسیں۔ اللہ واسطے۔ اللہ واسطے برانی دی دیگ پکا کے نا، ونڈ کے تے لوکاں نوں کھوا دتی سی ایتھے ای۔ برانی سی ایہہ؟ برانی بنا۔ نہیں، پلا سی۔ برانی گوشت تے برانی ہوندی۔ اچھا۔ ایہہ رستم، برانی سی؟ دیسی، ہاں جی، ہاں جی، بریانی آ جی۔ اچھا جی۔ آ لیائے اوہدا دیسی۔ اسیں نا اگے بنایا ہاتا تے اوہ بن گیا سی سوڑا۔ تے اوہدے چ ابوہڑ دی چھاں نہیں ڈنگراں تے آندی سی۔ چھاں باہر سی، ڈنگر پاسے تے۔ ہاں۔ تے اوہ فیر ہن اسیں آہ ایں 60 فٹ لمبی ایتھے کھرلی بنا کے تے انج ولاں گے وی ڈنگراں دے بہن نوں نا وچ چھاں چھاں رہوگی۔ سیال نوں وی ایہہ کم دیوے گی بوہڑ۔ اودھر ای رکھ میں۔ پالے توں تے گرمی توں وی۔ توں تاں کنڈ کر کے کھلو گیا کیمرے نوں۔ نہیں، نہیں، میں اوتھے جاؤ تاں۔ کدے؟ ہاں، کرو، کر گلاں، میں وی کرنا۔ چلو، ایہہ ویڈیو نمبر دوسری بن گئی۔ ہاں جی۔ ایہنوں بند کر لا۔ ہن ویڈیو نمبر تیسری بنا۔ ہاں یار، بندے نا۔ چاہ اک ہن رکھنا پینا۔ پیر نہ رکھیں، پھر جانے۔ ویڈیو بن رہی۔ شملہ مرچ اسیں لد رہے آں جی، تے ایہہ اودوں تہانوں وکھا دتی سی، توڑ توڑ کے، بھردیاں بھردیاں۔ تے اج ہری مرچ دکھانا آ، میں لد لواں۔ ایہہ جائی سدھار منڈی فیصل آباد۔ آرام نال، آرام۔ توں میرے مگر لیا کیمرہ، پراں۔ ساری ٹٹ گئی مرچ۔ فی الحال تاں ہن کوئی نہیں کم۔ نوٹ کر لیو، 14 منٹ ہو گئے۔ اگے لیا۔ شملہ مرچ اوہ لددے پئے آں، اوہ ماشاءاللہ ٹھیک اتر رہی آ، اللہ دا شکر آ۔ اچھا، آہ تہانوں میں دکھان لگا سی وی آہ ہن لیبر رکھ کے گئی آ مرچاں ہریاں۔ تسیں دیکھ رہے ہونے وی ایہہ گٹکاں جیہیاں بیر، مینوں وی دکھا دے۔ وی ایہہ بیر جیہے بن گئے گٹکاں جیہیاں۔ ایہہ موسم دی کوئی خرابی دی وجہ توں پولینیشن نہیں ہوئی۔ ہیں پولینیشن؟ توں دس دے ماڑا جیہا، آ جائیں اودھر۔ ایہہ موسم جدوں سرد ہوندا، شاپر دے وچ ایہدی پولینیشن نہیں ہوندی۔ ہاں۔ جدوں شاپر اتر جاندا، اس توں بعد فیر ایہنوں مکھی کراس کردی اے تے ایہدی جیہڑی پولینیشن شروع ہو جاندی اے۔ ہاں جی۔ اوہ اس توں بعد ہن نیکسٹ جدوں آ، انشاءاللہ اگلا ایہدا پورا، اوہ پوری مرچ بن جائے گی۔ ہاں جی، ایہہ میں کوئی بندہ ونگار کے نہیں لیایا، ایہہ میرا بھرا وڈا۔ ہاں، تسیں سمجھو وی کتے پڑھیا لکھیا میں کوئی لبھ کے لیایا، اپنا ای بندہ۔ اچھا، ایہہ ہن پہلے ایہہ تڑائی دے وچ صفائی سفوئی کر لئی جیہڑے بیر جیہے بنے، تے اگلی دے وچ اللہ خیر رکھے، ایہہ مرچ بنوگی لمبی لمبی مرچ، تہانوں وکھا دیاں گے نال نال۔ تے بس ایہہ ویڈیو نمبر 3 سی، ایہہ ہن فیر آپاں ترتیب لا لاں گے، وچ دسدے رہنے۔ ایہہ ہن بند کر لا، اگے کوئی ہور بنانے۔ چلدا؟ سردار فارم، یاد رکھیو نام سردار فارم۔ اوہ کی کہندے ہوندے، نام ہی سب کچھ ہے۔ نام ہی کافی ہے۔ نام ہی کافی ہے۔ سردار فارم، ساڈے ابے دا نام۔ چک لو جی۔ بندے اودن کہندے سی، ایدھر آ، آکھے جس ٹائم مرچاں تسیں بھردے آ تے کردے آ تے ایہہ ٹٹدیاں نیں۔ ایہہ جیہڑی شملہ مرچ ہوندی اے، ایہہ ٹٹدی ہے، لیکن ایہدے اتے وزن نہیں پاندے اسیں۔ ہاں، ایہدے اپر نہیں کھڑا، سائیڈ تے کھڑا ہو کے لد رہیا اوہ۔ منڈا اتے نہیں چڑھیا، منڈا دکھا دے یار۔ اوہ اتے نہیں چڑھیا ہے، ایداں ای پولے پولے کر کے تھیلے رکھے نیں۔ جیہڑی سبز مرچ آ، اوہدا کوئی مسئلہ نہیں ہوندا۔ ہاں، اوہدے اتے چڑھی۔ چڑھ جاؤ اپر مرضی۔ تے باقی اللہ خیر رکھے، ہن اگانہہ ٹماٹر تے کالی توری، کھیرے دی اج کرنی اے۔ ہاں، کھیرے دی کرنی اے۔ آ کھیرے دی تڑائی وی کرنی اے پچھلے ٹائم، اوہ میں ایہدے وچ ای دکھا دینی اے۔ جھٹ ٹھہر کے کر لا بند۔ آہ گڈی دا ڈرائیور آ تے ساڈے نال لڑی جاندا۔ ہن دس کی رولا؟ ویڈیو نہیں بناؤندے ساڈی جی۔ ویڈیو بنا تی جی، گڈی سمیت بنا تی تیری۔ گڈی بن گئی سی ویڈیو۔ ہاں، گڈی دی وی بن گئی، تیری وی بن گئی۔ بس ٹھیک اے۔ پورا آ گیا سر توں پیراں تک؟ تینوں پچھدا کیمرہ۔ آ گیا۔ چلو بند کر۔ لو جی، آہ تہانوں کھیرا اسیں لگا ہویا وکھا رہے آں۔ تے کیوں فیر ایہہ جدوں تڑائی ہوندی اے نا، ایہہ بیبیاں کردیاں، اوہ اسیں تہانوں وکھا نئیں سکدے۔ ایہہ کھیرا لگا ہویا وکھا دیندے آں تے یا فیر تہانوں ٹٹیا ہویا وکھا داں گے۔ ایہہ مطلب تسیں ایہہ نہ سمجھو وی ایہہ کسے ہور دا توڑ کے سانوں دکھائی جاندے، تاں تہانوں دکھا رہے آں وی ایہہ ساڈی بیلاں نوں وی لگا تے جھٹ تے ایہی توڑیا ہویا تہانوں دکھانا۔ ٹھیک آ، ایتھے دیکھدے آ کھیرے، آہ دیکھدے آ ایتھے، ٹھیک اے۔ ایداں دا، اوہ دیکھیں یار، میں تے، چل دکھا، دکھا۔ میں ڈگن لگا سی، کیمرہ مین میرا گانہہ لنگھ گیا تے میں پچھوں منہ پرنے ہیٹھاں ڈگا۔ چلو خیر کوئی نئیں، آہ تہانوں دکھا رہے آں جی، کھیرا لگیا اے۔ کھیرا تہانوں دکھ رہیا، ایہہ کھیرا اسیں جھٹ تے توڑ کے فیر ایہہ تہانوں دکھاواں گے وی ایہہ کداں کداں اسیں بھیجدے آں منڈی دے وچ۔ منڈی دے وچ توڑ کے، لیبر توڑ کے دؤگی، فیر تہانوں دکھاواں گے۔ تھوڑا جیہا کیمرہ تانہہ چک کے دکھا، کھیرا دی بیل کتھے؟ توں بلکہ مینوں گانہہ ہون دے۔ اس پاسے۔ ہاں، آ گیا۔ آہ بیلاں لگیاں کھیرے دیاں اتے، تہانوں ہیٹھ کھیرا لگا وی دکھا دتا۔ دکھا دے ہیٹھاں نوں۔ آہ سارا کھیرا ای لگیا ہو رہیا سی، سارے کھیرے۔ تے ایہہ جھٹ تے ای توڑ کے تے اللہ خیر رکھے، فیر تہانوں اسیں دسدے آں، دکھانے آں۔ جیویں شملہ مرچ دکھائی سی، اوداں فیر تہانوں اسیں دکھانے آں۔ بیلاں ماشاءاللہ ایتھے آہ میرے برابر آ گئیاں بیلاں، تاں وی چڑھ جان گیاں۔ تے ٹھیک آ، فیر شامیں دکھاواں گے۔ تے گرمی چلاں، چلدا۔ ایس ٹائم ایتھے گرمی بڑی آ، درجہ حرارت بہت تیز آ۔ کیوں اتے مومی لفافہ، اتوں دھپ بڑی اے۔ کیمرہ مین وی میرا گھابر رہیا، بھیڑی جیہی شکل بناؤندا۔ تے مینوں وی بہت گرمی لگ رہی۔ تے ایس ٹائم پسینہ بہت تیز آ رہیا، مومی لفافے دے وچ ساہ گھٹدا تے اتوں دھپ آ۔ تسیں میرے ول وی دیکھ رہے آ، میرا کیمرہ مین آ، اوہ وی بہت بھیڑی جیہی بوتھی بنا رہیا، کیوں اوہنوں گرمی لگ رہی۔ تے چل باہر بند کر کے۔ میں جی تہانوں دسیا سیگا وی اگے صبح میں بنائی سی ویڈیو کھیرے دی نا، تے میں دسیا سی شامیں توڑنا، توڑ کے فیر تہانوں دساں گے وی ایداں توڑ کے تے ایداں ای توڑ لینا۔ ہاں، اوہ توڑدیاں بیبیاں، فیر آپاں اوہ تاں ویڈیو نئیں بنانی، پر آہ ہن آہ بھرے پئے شاپر دکھا دے آہ۔ ہن آہ تولیا 5 کلو کری جاندا۔ آہ ایداں شاپراں چ توڑ کے نا جی، تے اکو دن چ سارا ٹٹدا نئیں، ایہدا ایہہ حساب ہوندا۔ ہاں، لائناں کچھ۔ ہاں جی۔ ماشاءاللہ بڑی شائننگ والا کھیرا وا جیہڑا وا نا۔ تے ایہہ ایداں 5 کلو تول کے نا، 5-5 کلو والے شاپر بھیجدے آں۔ اچھا۔ جے سارا توڑیے فیر توڑیاں دے وچ بھیجدے آں، توڑیاں دے وچ۔ تے آہ شاپراں والا کم ٹھیک آ، ایداں اسیں سوکھے رہندے آں۔ نالے روزانہ جاندی رہندی اے۔ روزانہ جاندا رہندا۔ ہاں، ڈیلی لگدی رہندی۔ ریٹ ہر شے ماشاءاللہ ٹھیک آ، شکر اللہ دا۔ تے کھوائیے، کھاؤ اک۔ تسیں وی کھاؤ جی کھیرا۔ اچھا، اوہ گل بس میں تہانوں ایہی دسنی سی شامیں وی کھیرا توڑدا جیویں تہانوں میں دسیا سی، اوہ میں تہانوں دکھا دتا، اپنی گل پوری ہو گئی۔ ٹھیک آ، السلام علیکم۔